آیاں لکھ ہنیریاں کہر دیاں کربلا دے خونی میدان اندر آیاں لکھ ہنیریاں کہر دیاں کربلا دے خونی میدان اندر پاویں سخت و سخت ازمائش ہے سین پورے ہوئے سن امتحان اندر اور باطل حق دے دریا وچ روڑ دیتا جمیں تن کے نے روڑ دے طوفان اندر حسینیت لوگوں اے سبق سکھام دیئے کوفیت نہ منیوں اس جہان اندر حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علامات تصفون دی ذات واسطے خاک جو ساری کائنات دا پروردگار ہے پوری دنیا دا نظام چلانے والا کلا رب ہے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں کائنات دے بادشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے ہو سکتا ہے یہ جمعہ ساڑی زندگی دا آخری جمعہ ہوئے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑی بھی نیکی کرنی ہے آخری سمجھ کے کریا کرو پتہ نہیں دوبارہ موقع ملنا کہ نہیں ملنا میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کراں اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے محرم اللہ دا مہینہ ہے اور اس مہینے دے اندر میں پہلے بھی دس چکیا اسلامی ساڑیاں یاداں یکم محرم نو حضرت عمر دی شہادت دا دن ہے اور 10 محرم والے دن نواسہ رسول جگر گوشہ بطول حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے حضرات حضرت حسین انہ دا نام حسین ہے انہ دی کنیت ابو عبداللہ ہے انہ دا لقب شباب اہل الجنہ ہے والد دا نام علی ابن طالب والدہ دا نام فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم پیدائش حضرت حسین دی ہجے ہوئی نہیں ام الفضل نبی پاک علیہ السلام دی رشتے دے اندر چاچی لگ دینے فرمان دے اللہ دے رسول میں خواب دیکھیا ستیا ہویا کہ تواڈے جسم دا ایک ٹکرا جیڑا الگ ہو گیا تواڈے جسم دا ٹکرا الگ ہو کے میرے ہتھاں دے اندر آ گیا میں بہت پریشان ہاں دی تعبیر دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ام فضل پریشان ہوندی کوئی گل نہیں دی تعبیر ہے کہ اللہ میری بیٹی فاطمہ نو بیٹا دے گا تے او دی پرورش تو کریں گی پھر ایسا وقت آیا 4 ہجری والے دن جدو 4 ہجری ہجرت دے 4 سال بعد اللہ پاک نے حضرت سیدہ فاطمہ تے بطن اندروں حضرت حسین نو پیدا فرمایا حضرت حسین پیدا ہوئے
نبی پاک علیہ السلام نو خبر ملی حضرت آقا علیہ السلام سیدہ فاطمہ دے گھر اندر آئے میرے نبی علیہ السلام جدوں گھر دے اندر آئے فرمایا ارونی ابنی میرا بیٹا منو پکڑاؤ حضرت حسین نو نبی پاک علیہ السلام نے اپنے نواسے نو اٹھایا فرمایا علی دا نام کی رکھے ہے فرمایا اللہ دے رسول میں اس بچے دا نام حرب رکھے ہے حرب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادا نام حرم نہیں رکھنا سمیتو حسینہ ادا نام اسا حسین رکھنا ہے رضی اللہ تعالی آکھو رضی اللہ تعالی عنہ حضرت حسین دا نام نبی پاک علیہ السلام نے خود رکھے ہے اور عقیقہ نبی علیہ السلام نے خود کیتا ہے حضرت حسین دا رضی اللہ تعالی عنہ حضرت حسین او اہل بیت حضرات او لوگ نے جنہاں نو اللہ پاک نے دنیا تے بڑیاں عزتاں دتیاں نے نبی پاک علیہ السلام دے گھر والے ایک دا ذکر کیتا جائے کئی جمعے درکار نے میں اس اہل بیت دے ایک ہی شہزادے دا ذکر کرنا چاہنا جنہوں دنیا حضرت حسین کہیں دیئے رضی اللہ تعالی عنہ حضرات 60 ہجری ہجرت دے 60 سال بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جو نبی پاک علیہ السلام دے صحابی نے اونا دی وفات ہوئی ہے اونا دی وفات تو بعد ارنم دا بیٹا یزید وقت دا حکمران بن گیا جدو وقت دا حکمران بنیا حضرات مدینے دے اندر انہیں ایک خط لکھیا فرمایا مدینے دے اندر جتنے بھی لوگ نے انہاں دے کولوں بیعت لئی جاوے اور مدینے دا جڑا گورنر او دا نام مروان ہے اس مروان نے خط لکھیا حضرت حسین نو فرمایا حسین کو بیعت لو عبداللہ بن عباس کو لو بیعت لو عبداللہ بن زبیر کو لو بیعت لو حضرت حسین دے جتنے بھی ساتھی نے انہاں دے کولوں بیعت لئی جائے تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ فرمان لگے فرمایا میں یزید تے مطمئن کوئی نہیں جدوں تک میری یزید نال ملاقات نہ ہوئی میں او دی بیعت نہیں کرانگا حضرات ایک گل کیتی تے حضرت محمد بن حنفیہ اے حضرت علی دے بیٹے نے انہاں دے نال حضرت حسین نے مشورہ کیتا فرمایا میرے بھائی دسو منو کی کرنا چاہیے محمد بن حنفیہ فرمان لگے تسی مکہ چلے جاؤ انہاں لوگاں نے تانوں پریشان کرنا اے تھے حضرت حسین رضی اللہ تعالی عنہ مدینے دے اندر اپنی زندگی دے ایام بسر کر رہے نے جدو مشورہ کیتا بڑی محبت دے نال حقیقت دے اندر جو واقعہ کرب و بلا ہے شہادت حضرت حسین نو دنیا تے عزت ملی ہے اور سب تو بڑا رتبہ جو شہادت والا ملیا حضرت حسین نو رضی اللہ تعالی عنہ بڑی محبت نال ہم تن گوش ہو کے بیٹھنا میری دعا ہے اللہ موت تے آنی ہے اللہ سانوں میں شہادت والی موت نصیب فرما دے وے بڑی عظمت ہے فرمایا جڑا بندہ شہید ہو جاندہ ہے او دا خون دا قطرہ زمین تے بعد اندر گردہ ہے اللہ پاک جنت دا داخلہ عطا کر دینے اور جڑی آیت میں خطبہ دے اندر پڑھیے ادا ترجمہ اے ہوئی ہے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سبیل اللہ اموات جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جاندے نے انہاں نو مردہ نہ آکھیا جے بل احیاء ولیکن لا تشعرون فرمایا او زندہ نے انہاں دی زندگیاں دا تانوں شعور نہیں کتھے زندہ نے اللہ پاک دی ذات ہی جان دیئے بڑی محبت نال سنیاں دے حسین مدینے دے اندر اپنی زندگی دے ایام بسر کر رہے نے عزیزان من آمیریا مسلمان میرا اس بات وال غور کرے آجے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مدینہ پاک
جتھے آمینہ دے لال لیٹے ہوئے نے اور جتھے میرے مصطفیٰ اپنی زندگی گزار کے اما عائشہ دے حجرے دے اندر اور روزہ پاک دے اندر آرام فرمانے میرے ابیرا او ہوئی مدینہ شہر اور جس مدینہ شہر دے نال میرے نبی محبت کریا کر دے آقا پیار کریا کر دے اور جس مدینہ مسجد نبوی نال میرے نبی دیاں محبتاں اور میرے پاک پیغمبر علیہ السلام دیاں یاداں حضرت حسین رضی اللہ تعالی عنہ اس علاقے دے اندر مدینے دے اندر اپنی زندگی گزارب دا مقصد ہے ایتھے نانا جام دیاں یاداں ایتھے میرے نانا دیاں محبتاں اور مدینے اہل مدینہ والے آل رسول نال محبت کرن والے نے اے آل رسول نال پیار رکھن والے نے میرے ابیرا جدو مروان نے آکھیا حسین یزید دے حق دے اندر بیعت کر لے امیر معاویہ وفات پاگے یزید دے حق دے اندر حمایت کر دے اور سارے آنو آکھیا گیا وے امیر ابیرا حضرت حسین نے انکار کر دیتا وے او لوگوں میں کسے یزید دے تڑے دی گل نہیں کرنا چاہنا حضرت حسین نے آکھیا یزید دیاں فلاں گلاں میں نہیں ماندہ یزید کوئی چنگا بندہ نہیں میں ادھے حق دے اندر بیعت نہیں کر سکتا میرے ابیرا حضرت حسین رات دا ٹائم حضرت محمد بن حنفیہ میرے ابیرا اینا دے حکم دے آکھیا تُشی مدینہ چھوڑ دے وہ اینا توانو پریشان کرنا میں حضرت حسین رات دا بیلہ 82 یا 83 کافلے دے اندر لوگ نے میرے ابیرا جنہ دے اندر حضرت حسین دی بہن حضرت سیدہ زینب بھی موجود نے اور جس کافلے دے اندر حضرت سکینہ بنت حسین بھی موجود ہے اور جس کافلے دے اندر بیبار زین العابدین بھی موجود ہے اور جس کافلے دے اندر حسین دی بیوی بھی موجود ہے اور جس کافلے دے اندر حضرت عباس علمدار بھی موجود نے ایک کافلہ مدینیوں نکلن لگا حضرت حسین آئے نے میرے ابیرا پہلے اپنی والدہ دی قبر تے دعا کی تیئے پھر نانا جام دے روزے دی زیارت کی تیئے اکھاں ڈولیاں نے حسین دیاں تے مدینہ چھڑ دے پینے تے دل نو رخ پینا شروع ہو گیا وے اوے پکڑ کے جالی روزے والی تے عرض کرے سکینہ آج چھوٹ چلائے کملی والیا اے تیرا شہر مدینہ میرے ابیرا میں تے اکثر کہنا اور جس علاقے دے اندر بندے نے زندگی دے ایام گزارے ہوون او محلہ چھڑنا تے او علاقہ چھڑنا بڑی جرت دی گل ہوندی دے میرے ابیرا توجہ اے سفر شروع ہو رہے آوے اوے پینا پائی تے یار بیلی انہوں یاد پائندے جیڑا موت دے سفر تے ٹوریا ہووے اکھاں پھیر جام دینے کئی یار بیلی او جدو اوکھا ویلا جند تے بنیا ہووے حضرت حسین مدینہ چھڑے آوے تے روم دیاں اے مدینے دیاں یاداں ستا رہیاں نے آج حسینو اے نواسائے رسول مدینے دیاں اے جراب دا ویلاوے اینا گلیاں دیاں جدائیاں حسینو یاد آ رہیاں نے اینا گلیاں دے اندر نانا جام دا چلنا آج یاد آ رہے آوے میرے ابیرا مدینہ چھڑیا حسین نے مکے والا آئے نے حضرات مکے دے اندر شیب ابی طالب دی جڑی جیلے اور جتھے میرے نبی 3 سال زندگی گزاری ہے اس جیلے ابی طالب دی جیل دے قریب حضرت حسین نے پراؤ ڈالیا
آوے اور لوگ محبت نل در در بردار آ رہے نے حضرت حسین دی زیارت کرنا آ رہے نے اور لوگ کہہ رہے نے اور ویکھو نواسائے رسول آ رہے آجے اور جگر گوشائے بطول آ رہے آوے اور جدہ چلنا آمینہ دلال محمد جیسا وے صلی اللہ علیہ وسلم اور جدہ لوگ آئے نے حضرت حسین بیٹھے نے اہل کوفہ نو پتہ چلے آوے حسین مدینہ چھوڑ دیتا وے انہاں نے خط لکھنے شروع کر دیتے نے حسین مدینے چھوڑے آجے مکے آئے حسین کوفے آ جاؤ اے جڑا کوفہ اہل کوفہ دے جڑے لوگ نے اے تے توڑے بابا حضرت علی رضی اللہ تعالی عنہ نل محبت کرنے والے نے اے تے حضرت حسن نل پیار کرنے والے نے اے تے آل رسول نل محبت کرنے والے نے حسین تسی کوفے آ جاؤ امام تسی ہوو گے مقتدی اسی ہووانگے اسی تواڈے نال محبت بڑی کرانگے پیار کرانگے میرے ابیرہ حضرت حسین وال اور جدو خط آئے نے حسین بار بار مشورہ کر دینے ایک بولن والے نے آکھیا فرمایا حسین عبداللہ بن عباس نے مشورہ دیتا وے فرمایا حسین اگر تو ساں کوفے جانا میں پہلے کوفے دے حالات دا جائزہ لیا جاوے حضرت مسلم بن عقیل اینا کوفے دے وال روانہ کر دیتا جاوے حالات دا جائزہ لینگے پھر جا کے دسنگے تے حسین پھر جایا رے حضرت مسلم نکلے نے اپنے شہداد بچیانو میرے ابیرہ ملاقات کر لئیے مسلم نے اے چاچا زاد بھائیے حسین دا مسلم حضرات جدو ملے نے اپنے بچیانو سینے نل لا لیا مسلم بن عقیل نے اور کوفے وال روانہ ہو جام دینے اور جدو مسلم کوفے وال روانہ ہوئے نے اہل کوفہ نے بکھیا اور بکھو حسین دا ویر آرے آجے اور بکھو مسلم بن عقیل آرے آوے اور بکھو اہل بیت دا شہداب دا آرے آوے انہا استقبال کیتا وے کہ مسلم بن عقیل تیرا آنا مبارک ہوئے اور حسین دا سفیر بن کے آیا مسلم میرے ابیرہ اہل کتاب والے آنے لکھیا میں تھی جلال العیون بہت بڑی کتاب دے اندر پڑھے علامہ احسان الہی ظہیر شہیر رحمت اللہ علیہ نے لکھیا وے میرے ابیرہ 3 دن لنگ گئے نے اور 3 دن دے اندر 18,000 کوفیاں نے حضرت حسین دے حق دے اندر بیعت کر لئیے اے مسلم حسین نو بلا لے اسی تے حسین دے منن والے ہیں اسی تے حسین نال پیار کرن والے ہیں انہاں نے اہل کوفہ دیاں محبتاں وکھیاں انہاں حضرت حسین نو خط لکھیا وے حسین فصلاں پک گئیاں دے فصلاں پک گئیاں دے حسین کوفے آ جاؤ اے تے آل رسول نال پیار کرنا والے نے اے تے آل رسول نال محبت کرنا والے نے اے خط حسین کول پہنچے آوے میرے ابیرہ ویکھیا یزید نو پتہ چلے آوے حضرت حسین دے حق اندر بیعت ہو رہی ہے اے یزید جیڑا وے حضرت نعمان بن بشیر جڑا نبی دا صحابی ہے اے کوفے دا گورنر ہے انہوں کو دے تو ہٹا دیتا وے ابن زیاد نو گورنر بنا دیتا وے ابن زیاد بصرے دا گورنر سی او دا ہٹا کے انہوں کوفے دا گورنر بنان والا یزید یزید نو پتا سی ابن زیاد آل رسول نال بغض رکھن والا وے آل رسول نال محبت نہیں کردا آل رسول دا اپنے دل دے اندر احترام نہیں رکھ دا ابن زیاد آیا وے کوفے دے اندر انہیں ساتھیاں نو نال لے آوے اور سفید رنگ دی پگڑی بنیے اے سواری تے سوار ہو کے اہل کوفہ دی طرف جا رہے آوے اہل کوفہ مسکرائے نے آمدے نے اوے بکھو نبی دا نواسا حسین آ رہے
جے ویکھو جنتی شہزادہ حضرت حسین آ رہے نے میرے ابیرا اے اہل کوفہ وال آیا اے مسجد جڑی مرکزی مسجد دے قریب رک گیا وے انہیں ویکھیا بڑے بڑے کوفیاں نے بیعت کر لئیے اے آکے کہندا وے جنہ اپنے بچیاں نو ذبح کرانا میں او حسین دا ساتھ دے وے اور جڑا چاہندا زندگی بچ جاوے او حسین دی بیعت توڑ دے وے میرے ابیرا 3 دن گزرے نے انہیں جدو اعلان کیتا وے اہل کوفہ دے لوگ جڑے نے آہستہ آہستہ حسین دا بیعت توڑ دے جا رہے نے مسلم دا ساتھ چھڑ دے جا رہے نے نوجوانوں بندہ اندر اور ہووے تے باہر اور ہووے اس بندے دی بھی کوئی زندگی نہیں دے اور دنیا دا بڑا بڑا گندہ بندہ رے اور جڑا اندر اور ہووے تے باہر اور ہووے کئی لوگ ایسے نے اور جنام دے چہرے ہم دا پتہ ہی نہیں جے لگ دا اور چہرے ہم تو مشوم لگ دینے انام دے اندر ایک ازدہا بیٹھا ہوندہ وے اور چہرے ہم تو صحیح لگ دینے انہا ظالمان دے اندر ایک سپ بیٹھا ہوندہ رے اور سانپ کو بند کر دیا سپیرے نے یہ کہہ کر انسان کافی ہے انسان کو ڈسنے کے لیے میرے ابیرا انہا ظالمانے ایک پاسے محبت دا اظہار ایک پاسے مسلم دا ساتھ چھڑ دیتا وے انہا دے بارے کیا کر دے سن لوگ کہ کوفی لا یوفی کوفیاں دے اندر وفا نہیں ہو سکتی کوفی لا یوفی آج دے دور اندر بھی موجود نے انہا ظالمانے حضرت امام حسین نو بلا کے حضرت حسین نر غداریاں کی تھیاں آل رسول نل محبت دے دعوے کر کے اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے وفا کر کے انہاں نو دسے ہے کہ وفا دا بادشاہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ محبت دی گل سنے ہم دے درہ وفا کا بادشاہ حسین ہے واہ حسین ہے جڑا ماند سبحان اللہ وفا کا بادشاہ حسین ہے واہ حسین ہے میرے دل کی چاہ حسین ہے واہ حسین ہے واہ حسین ہے کربلا سے آج بھی آتی ہے یہ صدا کربلا سے آج بھی آتی ہے یہ صدا کربلا کا شاہ حسین ہے واہ حسین ہے کربلا کا شاہ حسین ہے واہ حسین ہے پھلام دیاں ہندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈزینے نام دی رنگت تک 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 کے بھئی ہوندی دنیا فینے اور دو پھول جگتے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چینے ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین رضی اللہ تعالیٰ عنہ وفا کا بادشاہ حسین ہے واہ حسین ہے واہ حسین اللہ جتے حسین لیٹے نے اللہ کروڑا رحمت آمدہ نزول فرمائے آکھو آمین حضرت مسلم بن عقیل حانی بن عروہ نام دا انہاں دے کر دے اندر حضرت مسلم جا کے بیٹھ گئے جدو کوفیاں ساتھ چھڑیا
آکھیا ہانی بن عروہ دے گھر دے اندر کچھ دن گزرے تے مسلم بن عقیل نو جدوں ادھر گزریا تھوڑے دن کسی نے خبر کی تھی کہ ہانی بن عروہ دے گھر دے اندر مسلم موجود ہے. ہانی بن عروہ نو بلایا ابن زیاد نے, انہاں کیا تیرے گھر دے اندر مسلم اندر نہیں ہے؟ کہنے لگے تیرے گھر دے اندر موجود ہے, اگر تینوں بھی شہید کر دیتا جائے گا. حضرت مسلم نو گرفتار کر کے لے کے آئے, حضرت مسلم بن عقیل نو سامنے کھڑا کیتا, اہل ابن زیاد کھڑا ہے تے اکھاں دے اندر آنسو برس رہے. فرمایا ڈر لگ رہا تینوں؟ ابن زیاد بولیا, فرمایا ڈر نہیں پیا لگدا, میں اس وجہ تو پریشان ہو گیا کہ میں حضرت حسین نو خط لکھ بیٹھا ماں, کوئی ہے اس مجمع اندر جڑا حسین نو روک دے وے, انہوں دس دے وے کہ ویر حسین نہ آنا, ایتے ظالم غدار لوگ نے, ایتے بئی مان نے, ایتے توڑے خون دے پیاسے لوگ نے, ایتے حضرت حسن نو زہر دے کے شہید کرنے والے لوگ نے, توڑے بابا علی نو شہید کرنے والے لوگ نے, ایتے نہ آیا جے میں خط لکھیا وے انہاں دی محبت وے کے. حضرات حضرت حسین ادھروں نکلے نے, حضرت مسلم بن عقیل نو چھت تے لجا کے شہید کر دیتا گیا. انا للہ و انا الیہ راجعون. حضرت حسین دا قافلہ مکیوں روانہ ہون لگا, خبر کوئی نہیں کہ مسلم نو شہید کیتا گیا. عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا, حضرت حسین مکے چو روانہ ہون لگے نے. حضرت عبداللہ بن عباس کہنے نے ذرا آنکھو رضی اللہ تعالی عنہ, فرماتے نے ویر حسین کوفے نہ جایا جے, اہل کوفہ دے اندر وفا کوئی نہیں. حسین توڑا چہرہ جیڑا وے, توڑی داری منو خون دے اندر لت پت نظر آ رہی ہے. حسین کوفے نہ جایا جے, اگر منو پتہ لگ جاوے میں توڑی سواری دے آگے لیٹ جاواں, تسی رک جاو, میں عبداللہ لیٹن واسطے تیار ہوں. حسین میرا دل مطمئن کوئی نہیں نے. میرے امیر حضرت حسین نے آکھیا امیر عبداللہ میں انج نہیں پیا جامدہ, اے خط ویکھو نمبڑے اہل کوفہ والے خط لکھے نے. میرے امیر حضرت حسین نے جدو خط دکھائے نے, ادھروں حضرت حسین روانہ ہوئے نے, اہل کوفہ وال حسین جا رہے نے. میرے امیرہ چل دیاں مقام سالیہ ایک جگہ وے, ایتھے حسین رکھے نے. حضرت حسین نو خبر مل گئی ہے حسین کوفے نام دایا جے, توڑے سفیر حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا, بے دردی دے نال شہید کیتا گیا. انا للہ و انا الیہ راجعون. میرے امیرہ جدو شہید کیتا گیا نا, حضرت حسین مقام سالیہ تے جدو پہنچے نے, ساتھیاں نال مشورہ کیتا وے, اور جدو خبر ملی حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا. حضرت حسین پڑھ دینے انا للہ و انا الیہ راجعون. مسلمانوں دکھ آ جاوے, مصیبت آ جاوے, پریشانی زندگی دے اندر آ جاوے, بین ویلے نہ کریا کر, کوئی فوت ہو جاوے, بیٹا ٹھر جاوے یا ماں باپ ٹھر جاوے, میرے نبی دی سنت حضرت حسین دی سنت, اپنی زبان جو اوکھیاں بیلیاں تے پڑھیا کر انا للہ و انا الیہ راجعون. میرے امیرہ رونا جائے, اکھام دا رونا جائے, اکھام تے کسے بندے دا بھی کنٹرول نہیں جے ہوندہ. میرے امیرہ رونا پٹنا تے کرنا بین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر. اکھام دا رونا جائے, بین کرنا اسلام اندر جائز نہیں جے. حضرت حسین اکھاں ڈولیاں نے آکھیا دا ساتھیو دسو ساڑے بھائی نو شہید کیتا گیا, توڑا کی مشورہ وے؟
جاوے اہل بیت دے لوگاں نے آکھیا اسا ہن واپس نہیں جانا اسی تے مسلم دا بدلہ لے کے جاواں گے اسی اپنے بھائی دا بدلہ لے کے واپس جانا میں حضرت حسین نکلے نے ایک اور مقام تے پراؤ ڈالیا گیا ایک خبر دین والے نے آکھیا حسین 18,000 کوفیاں نے آج حسین دا ساتھ چھڑ دیتا وے اینا تھوڑی بیت توڑ دیتی ہے اور صرف پیسے ہم دی لالت دے اندر صرف کرسی ہم دی لالت دے اندر ابن زیاد بائیمان نے نا اعلان کیتا وے جڑا حسین دی بیت توڑے گا انہوں انعام دیتا جائے گا انہوں پیسے دیتے جان گے اینا ساریاں نے حسین دی بیت توڑی انکار کر دیتا وے حضرت حسین نے مشورہ کیتا وے فرمایا ہن اسم جانا ہی جانا میں 61 ہجری یکم محرم دا دن آیا 61 ہجری ہجرت تے 61 سال بعد حضرت حسین آئے نے میدان کربلا دے اندر آئے نے امیر ابیرہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مقام نینوا دے قریب آگے اور نہر فرات دے قریب آگے کربلا دا میدان حضرت حسین اور خیمے لگ گئے نے اور جدو خیمے لگے نے حضرت حسین دیاں بیٹیاں اور بیوی تے سارے خیمے دے اندر اے با پردہ جنتی شہزادیاں خو عورتاں اے ساری ہم جدو خیمے دے اندر گئیاں نے حضرت حسین اتھے نماز پڑھ رہے نے حضرت حسین امیر ابیرہ اللہ تعالیٰ دی عبادت کر رہے نے اور 9 محرم دا دن آگے آوے اور 7 محرم والے دن امیر ابیرہ ایک کافلہ آیا وے اینا کافلے دا جڑا امیر حضرات توجہ کرنا عمر بن سلمہ آکے کہنے لگا حسین یزید دی بیعت کر لو آکھیا میں بیعت نہیں کرانگا فرمایا یا واپس ٹور جاؤ آکھیا واپس بھی نہیں جانا میں یزید نال ملاقات کرنا چاہنا ہمدہ جے یزید دی بیعت نہیں کرنی میں پھر تواڈے سر تے ہی کھڑا رہواں گا اور 7 محرم دا دینے انہیں جڑی نہر فراتے نا ابن زیاد بائیمان نے ظالم نے ایتھے پہرے لگا دیتے نے اور سارے پانی پین گے نبی دے نواسے پانی نہیں پین گے اہل بیت تک پانی نام جاوے امیر ابیرہ جدو انہیں پہرے لگا دیتے گئے نے آکھیا چاچاؤ عباس نکلو نہ اٹھ کے پانی لے کے آو وضو کریے اے پانی لین واسطے گئے نے امیر ابیرہ نماز ادا کیتی ہے نا 9 محرم دی رات دا دینے حضرت حسین نے آکھیا خطبہ دیتا تھے آکھیا اوے اہل کوفہ والے ہو توجہ کرنا اندرہ حضرت حسین کہیں دینے اہل کوفہ والے ہو تو ساں گداریاں کرنیاں شروع کر دیتیاں نے تو انہوں پتہ ہے میں کون میں او حسین اور جنہوں پیاس لگ جاوے تے میرا نانا اپنی زبان میرے منہ دے اندر پا دیندہ سینا میں او حسین اور جڑا نماز پڑھ دیاں اپنے نانے محمد دی کمر تے بیٹھ جاواں تے میرا نانا لمبا سجدہ کر دیندہ سینا میں او ہوئی حسین اور جدے بارے میرے آقا نے آکھیا سی آلو حسین منی و آنا من آلو حسین رضی اللہ تعالی حسین میرے بچوں میں حسین بچوں آکھیا اوے کوفی و ظالم میں او ہوئی حسین جدے بارے میرے نانا محمد نے آکھیا سی الحسن والحسین شباب اہل الجنہ اے جنتی نوجوان دے سردار نے میرے ابیرہ ظالم و گداریاں کیتیاں نے میرے ابیرہ رات گزریے ایک آن والے نے آکھیا حسین ان تینوں اساں شہید کر دینا میں اور 9 محرم دا دینے رات دا ٹیم خزید حضرات خیمے دے اندر آئے نے دیوہ بل رہے آوے اور نوجوانوں تھے گالو سنے آوے اے دیوہ جل رہے آوے حسین نے دیوہ بجا کے آکھیا اور جڑا جانا چاہمدہ اے
ٹر جاوے حسین دا ساتھ چھڑ دیوے میرے ابیراؤ جڑا جانا چاہمدہ ٹر جاوے دیوا بجھ گیا کنی دیر بجھے آرے آوے میرے ابیرا جڑا نسلی یار ہندہ رے اوکھیاں ویلے ہم تے ساتھ نہیں جے چھڑ داؤ حضرات دیوا جلایا گیا وے تے جدوں دیوا چلے آتے سارے ہی بیٹھے نے آکھیا حسین تیرے نال جیوانگے تیرے نال مرانگے حسین تیرا ساتھ نہیں چھڑانگے حضرات 10 محرم دا دینے اینا ظالمہ سامنے فوجاں کھڑیاں نے میرے ابیرا حضرت حسین جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی بساون سی آیا او دھرتی جدے ول نہ تک داشی کوئی او سید انو سینے لاون سی آیا روندے سی بچے نہ ملدا سی پانی روندہ اے دل جد اے سوندہ کہانی جا اشگر لئی سید نے پانی سی منگیا اے خیمے دے اندر آواز آئیے آکھیا حسین ساڑا پانی بندے علی اشگر رو رہے آوے میرے ابیرا حسین نے اٹھایا آکھیا اہل کوفہ والے ہو پانی میرا بیٹا عمر تھوڑی ہے انہیں تیر دوار کیتا ہے حسین دے بیٹے علی اشگر دے حلق دے اندر لگے آوے میرے ابیرا حضرت علی اشگر نو تھے دفن کر دیتا گیا اور جوان بیٹے کی میت پر جو نہ رویا وہ حسین اور جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین رضی اللہ جنگ شروع ہو گئی ہے میرے ابیرا جدوں جنگ دا آغاز ہویا وے 10 محرم دا دینے علی اشگر دی شہادت تو بعد میرے ابیرا توجہ کرنا دراؤ حضرت حسن دا بیٹا آیا عبداللہ شہید کر دیتا گیا حضرت حسن دا دوسرا بیٹا قاسم آیا شہید کر دیتا گیا حضرت حسین دا بیٹا علی اکبر آیا شہید کر دیتا گیا اون بن محمد آیا شہید کر دیتا گیا میرے ابیرا حسین تلوار پھڑیے انام دے نال لڑنا شروع کر دیتا وے میرے ابیرا اس سارے ظالم کٹھے ہو کے آئے نے انہاں نے 33 تلوارا حضرت حسین دے اوپر چلائیاں نے انہاں تیر مارے نے حسین شہید ہو کے گر گئے کربلا دے میدان اندر ایک ظالم کے ودے آوے انہیں 30 تلوار ماریے حسین دا سر جدا ہو گیا وے میرے ابیرا خیمے دے اندر کسے دسے آؤ کہ حسین نو شہید کر دیتا گیا جدو خیمے چو بیٹی باہر آئیے بہن زینب باہر آئیے انام دی بیوی باہر آئیے اپنے ویر نو شہید ہمدہ بکھے آوے بیٹی دے سامنے حضرت حسین تے کورے درہا دیتے گئے نے بیٹی دے سامنے انہا ظالمان تلوارم دے وار کیتے حسین دے نوجوانوں حضرت حسین 10 محرم دا دینے لڑن دا ارادہ بھی کوئی نہیں سی زین اندر خیال سی نانے دا دین بچ جاوے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا وے ادھرو سیدہ زینب دیاں کھامبر سیانے میرے ابیراؤ حضرت سکینہ بنت حسین رو رہیاں نے ساڑے بابا نو شہید کر دیتا گیا انہا ظالمانے حسین دا سر اٹھایا وے ابن زیاد دے سامنے رکھ دیتا وے ابن زیاد نے چھڑی ہاتھ دے اندر پھڑیے حضرت حسین دے ہونٹم تے مار داوے حضرات ایک صحابی کھڑا وے زید بن ارکمہ رضی اللہ تعالیٰ لو حرمام دے نے ابن زیاد بدبختاو نام ماری اینا ہونٹانو آمینہ تے لال چمیاں کر دے سانا میرے ابیرا اس ظالم نے ظلم دی اخیر کی تھی ہے 10 محرم نو نواسائے رسول نو شہید کر دیتا گیا ابن زیاد نے جدو چھڑیاں دے بار کیتے حسین دے ہونٹ تے اور جدو چھڑیاں ماریاں آج بھی یاد ہے تاریخ دے اندر اے ظالم جدو مر گیا وے ایک
سپ آیا اس ظالم دے ہونٹاں تے اوپر انہیں ڈنگ ماریا جنہیں چھڑیاں حضرت حسین تے چلائیاں سن اور لوگوں وفا کر کے دکھائی ہے حسین نے اپنے نانے دے دین دی خاطر اپنی جان دا نظرانہ پیش کیتا حسین نے اپنے بچیاں دے سامنے شہید ہوئے سیدہ ام سلمہ نو مدینے خبر پہنچیے نبی دے نواسے نو شہید کر دیتا گیا ہے حضرت سیدہ نے حتیٰ نو اٹھا کے بد دعا دیتی ہے اللہ نبیاں قبرہ آنکھ دے نال پڑھ دے جنہ حسین نو شہید کیتا ہے 10 محرم والے دن سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو بے دردی دے نال شہید کر دیتا گیا اللہ نبی شہادت قبول فرمائے زندہ رکھے اسلام تے اللہ زندہ رکھے اہل بیت دی محبت اندر اہل بیت دے پیان اندر حسین نے اپنی جان دا نظرانہ پیش کر کے صبر دا مظاہرہ کیتا حضرات صبر کرنا ایک بہت بڑا عمل ہے اللہ کی دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر اہل بیت نال محبت دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین